اوے نہ موت اپنی نو بھلا بندیا اوے نہ موت اپنی نو بھلا بندیا انہیں گھیرا لینا ہے پابندیا اوے نہ موت اپنی نو بھلا بندیا اور بڑا پیارا جملہ آ گیا اے دا گھیرا حق داتے سچ دا جے اوے شک نہ کرے آجے اجنایا کیا جے پتہ نہیں میں مرنا ہے کہ نہیں دنیا دے اندر مصروف ہو کے اپنی موت نو بھول نہ جایا جے اے دا گھیرا حق داتے سچ دا جے اے دے کولوں تے کوئی بھی نہ بچ دا جے اللہ اللہ اے دا گھیرا حق داتے سچ دا جے اے دے کولوں تے کوئی بھی نہ بچ دا جے اے دے کولوں تے کوئی بھی نہ بچ دا جے اے گھڑی پل دا بھی کوئی نہیں وسا بندی ہوئے نہ موت اپنی نو بھلا بندیا نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اینما تکونوا یدرککم الموت وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ يَا أَيُّهَا النَّاسُ اتَّقُوا رَبَّكُمُ الَّذِي خَلَقَكُم مِّن نَّفْسٍ وَاحِدَةٍ وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں، سماعت فرمانے والی پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور آج دا فریضہ ادا کرنے نو اللہ سونا ساڑے سارے واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ میرے پیارے بھائیوں، اسیں اپنے ذہن سوچ معیار دے مطابق اے سمجھنے ہاں کہ او بندہ عقل مند ہے جڑا کاروبار اچھا چلا جاندا ہے، او بندہ سمجھدار ہے جڑا دکان اچھی چلا جاندا ہے، او بندہ سمجھدار ہے جدے کل بینک بیلنس ہے، جن نے پیسے اکٹھے کر لے کوٹھیاں تے بنگلے بنا لے۔ کدی نہیں سوچیا کہ عقل مند بندے دی تعریف ذرا سونے نبی کو نو پوچھ کے تے ویکھیے کہ سونے محبوب پیغمبر نے عقل مند بندہ کنوں آکھے ہے؟ تو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں جدوں پوچھیا گیا، آقا
समझदार बंदा कौन है? ते मेरे तेरे महबूब पैगंबर ने फरमाया समझदार बंदा होवे जेड़ा बंदा अपनी मौत नू याद रखदा है और मौत तो बाद वाली जिंदगी यानी आखिरत वाली जिंदगी वास्ते तैयारी करदा है, वो बंदा समझदार है। मेरे प्यारे भाइयों, मौत एक ऐसी चीज है कि एक लम्हे दे अंदर, एक सेकंड दे अंदर बंदे दी आकड़ तोड़ के रख देंदी है, बंदे दा गुरूर खाक अंदर मिला के रख देंदी है, बंदे दा तकब्बुर खत्म करके रख देंदी है। ये मौत एक ऐसी चीज है। अल्लाह, या मौत आ जाती है ना ते बंदे दे सामने नतीजा आ जाता है, बंदे दे सामने सब कुछ अयां हो जाता है, वाजे हो जाता है कि मेरे नाल की सलूक होएगा। इस वास्ते ही ते मौत तो बाद बंदा अक्सर आखेगा हाय काश, हाय काश, हाय काश, हाय काश। अल्लाह पाक ने कमो बेश 9-10 मुकामात ते अपने कुराने पाक अंदर इस बात नू नोट फरमाया, वजाहत कीती है, दस्या लोकां नू कि मरण तो बाद बंदा की आखेगा, किवें किवें आखेगा हाय काश, हाय काश। ऐ सूरत नबा है, 30वां पारा है। बंदा आखेगा मौत तो बाद जदों दे सामने हिसाबो किताब होएगा, ओदे सामने ओदा अमाल नामा होएगा, ते बंदा आखेगा या लैतानी कुन्तु तुराबा, हाय काश मैनू जिंदगी मिली ही ना हुंदी, हाय काश मैं मिट्टी नाल मिट्टी हो गया हुंदा। और 30वां पारा सूरत फजर दे अंदर अल्लाह पाक ने फरमाया बंदा कहेगा या लैतानी कद्दमतु ली हयाती, आए काश मैं जिहड़ी ऐ मेरी असल जिंदगी है, इस जिंदगी वास्ते दुनिया ते रह के कुछ मैं कमा लैंदा, कुछ जमा कर लैंदा, कुछ मेहनत कर लैंदा। सूरत अल हाका दे अंदर अल्लाह पाक ने फरमाया बंदा कहेगा या लैतानी लम ऊता किताबिया, हाय काश आज जेड़ा मेरे खब्बे हाथ दे अंदर अमाल नामा पकड़ा दिता गया ना, हाय काश ये अमाल नामा मैनू ना दिता जांदा, ए वक्त आउण तो पहले ही मैं खत्म हो चुकिया हुंदा। इस तरह सूरत अल फुरकान नू उठा के वेखो, ओदे अंदर अल्लाह पाक ने फरमाया बंदा कहेगा लम अत्तखिज फुलानन खलीला, हाय काश मैं दुनिया ते रह के फुला फुला बंदे नू अपना दोस्त ना बनांदा, उन्होंने मैनू गुमराह किया, उन्होंने मैनू नमाज़ां तो दूर किया, उन्होंने मैनू रब दे घर तो दूर किया, उन्होंने मैनू अल्लाह तो दूर किया। इस तरह सूरत अहज़ाब दे अंदर बंदा की आखेगा, अल्लाह फरमाते ने बंदा कहेगा या लैतना अतानल्लाह व अतानर रसूला, हाय काश दुनिया ते रह के असी अल्लाह और उसदे रसूल दी पैरवी कर लेंदे। और फिर सूरत फुरकान के अंदर अल्लाह पाक ने फरमाया बंदा कहेगा या लैतानी, हाय काश, हाय काश, या लैतानी तखस्तु मअर रसूल सबीला, हाय काश मैं सोने मुहम्मद दे राह ते चलिया हुंदा सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, हाय काश मैं सोने नबी दे रस्ते नू पकड़िया हुंदा। और सूरत कहफ दे अंदर अल्लाह पाक फरमाउंदे ने बंदा कहेगा मौत तो बाद लैतनी लम उशरिक बि रब्बी अहदा, हाय काश मैं अल्लाह नाल किसे नू भी शरीक ना ठहरांदा। ओ दुनिया ते रब दे नाल शरीक ठहराउण वाले हो, उदो जेड़ा मुशरिक होएगा शरीक करदा होएगा दुनिया ते रब दे नाल, ओ कहेगा या लैतनी, हाय काश। सूरत कहफ लम उशरिक बि रब्बी अहदा, हाय मैं अपने रब दे नाल किसे नू शरीक ना ठहरांदा। और इस तरह बंदा कहेगा या लैतना नुरद्दु वला नुकज़्ज़िबु बि आयाति रब्बिना, बंदा कहेगा हाय काश एक बारी मैनू दुनिया ते दोबारा जान दा मौका मिल जाए, हाय काश मैनू दुनिया ते दोबारा जान दा मौका मिले ते मैं हुण दुनिया ते जाके अपने रब दे हुक्मां नू झुटलावांगा नहीं बल्कि अमल करांगा। लेकिन अल्लाह फरमाउंदे ने मौत एक बारी आनी है, फिर दोबारा तुहानू दुनिया दी जिंदगी मिलनी, जदों मौत आ गई फिर तुहानू दुनिया दी जिंदगी दोबारा नहीं मिलेगी। इस वास्ते मेरे प्यारे भाइयों मौत की फिक्र करो,
اور موت تو بعد والی زندگی دی فکر کرو دعا کرو اللہ پاک سانو ساریاں نو فکر اور تیاری کرن دی توفیق عطا فرمائے اللہ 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 اور بندیا دنیا تے تو ہمیشہ نہیں رہنا اور کسے بھی ہمیشہ نہیں رہنا آئیے ذرا اللہ دا قرآن سنیے فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ سورت الرحمن نے انہوں ذرا توجہ نال پڑھو اس سورت کے اندر اللہ پاک نے بڑے بڑے مسئلے بیان کیتے ہیں جنت دے منظر بیان کیتے ہیں اپنی نعمتاں دے اللہ پاک نے تذکرے کیتے ہیں اس سورت رحمان نو ترجمے نال پڑھیا کرو سنیا کرو اللہ پاک توفیق عطا فرمائے اللہ واللہ رب دا قرآن سچا امیہ رب دا قرآن سچا فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ پاک نے اعلان فرمایا اے کائنات دے رہنا لیو ایک دن آنا اس دنیا تو ہر کسے نے ختم ہو جانا ہے اس دنیا تے صدا کسے نہیں رہنا جیڑا بھی آیا ہے تو جان واسطے آیا ہے جیڑا بھی آیا ہے آخر ایک نہ ایک دن موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے آخر انہیں دنیا تو جانا ہی جانا ہے اللہ پاک نے تیتھے تک اعلان فرما دیتا فرمایا کلو ہر شے نے ختم ہو جانا ہے اے زمینہ نے بھی ختم ہو جانا ہے آسمانہ نے بھی ختم ہو جانا ہے اے پہاڑا نے بھی ختم ہو جانا ہے اے ندی نالیاں نے بھی ختم ہو جانا ہے اللہ فرماندے نے او کائنات دے رہنا لیو ایتھے صدا کسے نہیں رہنا صدا رہنے تے میں رب دی ذات نے رہنے فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ فرماندے نے اپنی موت نو یاد رکھیا کرو ایتھے تسی صدا نہیں رہنا جیڑا بھی دنیا تے آیا ہے او جان واسطے آیا ہے میں پھر کیوں نہ عرضاں کردہ جاواں کہ نہ موت اپنی نو بھولا بندیا وے نہ موت اپنی نو بھولا بندیا ان گھیرا لینا پا بندیا وے نہ موت اپنی نو بھولا بندیا ایک دن آنے تینوں پتہ ہی نہیں لگنا موت نے آ کے تینوں دبوچ لینا ہے موت نے آ کے تیرے اتے شکنجہ مضبوط کر دینا ہے موت نے تینوں گھیرا پا لینا ہے اپنے کلو نہیں کہندا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ فرماندے نے اذا جاء اجلھا لا یؤخر اللہ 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 پاک نے اعلان فرمایا اوے کائنات دے رہنا لیو جدوں بہت نہیں آ جانا ہے ادوں تہانوں فرصت نہیں ملے گی ادوں تہانوں ڈھیل نہیں دتی جائے گی ادوں تہانوں مخلت نہیں دتی جائے گی ادوں تہانوں وقت نہیں دتا جائے گا اللہ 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 فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا جدوں اللہ پاک سونا کسے اتے فیصلہ کر لوے او دی روح قبض کرندا ادو اللہ کسے نو ٹائم نہیں دیندا کسے نو مہلت نہیں دیندا تائیں تے میں پیار محبت نال بولیاں بولدا پیا توجہ میرے ول رکھنا اوے نا موت اپنی نو بھولا بندیا اوے نا موت اپنی نو بھولا بندیا ان گھیرا لینا پا بندیا اوے نا موت اپنی نو
بھلا بندیا اور بڑا پیارا جملہ آ گیا اے دا گھیرا حق دا تے سچ دا جے اوے شک نہ کرے آجے اجنایا کیا جے پتہ نہیں میں مرنا ہے کہ نہیں دنیا دے اندر مصروف ہو کے اپنی موت نو بھول نہ جایا جے اے دا گھیرا حق دا تے سچ دا جے اے دے کولوں تے کوئی بھی نہ بچ دا جے اللہ کو اللہ اپنے کولوں نہیں گل کر رہا اے سورت آل عمران نے ایت نمبر 185 رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا کلو نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنہ فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور اللہ پاک نے اعلان فرمایا وہ کہیں نات دے رہنا لیو بھامیں کوئی امیر ہووے تاویں موت آنی ہی آنی ہے بھامیں کوئی غریب ہووے تاویں موت آ کے روے گے بھامیں کوئی گورا ہووے تاویں موت آ کے روے گے بھامیں کوئی کالا ہووے تاویں موت آ کے روے گے بھامیں کوئی افسر ہووے تاویں موت آ کے روے گے بھامیں کوئی متحد ہووے وہ میاں تامی موت یہاں کے روے گے اللہ فرمان دے نے بھامیں کوئی نبی ہووے تے بھامیں کوئی ولی ہووے اس میرے فیصلے تو کوئی بچ نہیں سکدا کلو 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 دی اندر سارے آگے فرمایا کلو نفس ذائقۃ الموت وَإِن توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنہ فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور اللہ پاک نے اعلان فرمایا وہ کائنات دے رہنا لیو اے دنیا دی زندگی دھوکھا جے دھوکھے تو بچ جایا جے اے دے اندر مصروف ہو کے اپنی موت نو بھلانا دیا جے اللہ واللہ اے دے کولوں کسے بھی نہیں بچنا میں پھر کیوں نہ عرضاں کر دیواں او اے دا وعدہ اے دا آنا اے دا گھیرا اے دا پھیرا موت دا اے دا گھیرا حق دا تے سچ دا جے اے دے کولوں تے کوئی بھی نہ بچ دا جے اے دے کولوں تے کوئی بھی نہ بچ دا جے اے گھڑی پل دا بھی کوئی نہیں وسا بندی ہوئے نا موت اپنی نو بھولا بندیا اے نا موت اپنی نو بھولا بندیا انہیں گھیرا لڑائی پابندیا ہوئے نا موت اپنی نو بھولا بندیا اور توجہ کرنا ایمان والے گل بڑی پیاری آ گئی وہ جے ڈکنا نہیں موت دے حملے نو وہ جنہیں ڈکنا نہیں موت دے حملے نو وہ کی کرنا ہے ایسے بنگلے نو اللہ واللہ آج تیرا تکبر تے تیرا فخر تے تیرا مان تے تیرا بھروسہ تیریاں کوٹھیاں دے اتے آ گیا آج تیرا مان تے تیرا تکبر تیرے بنگلیاں تے میں پوچھنا چاہنا کیا اے بنگلے تے کوٹھیاں تینو موت تو بچا سکن گیا اللہ اکبر کبیرہ نانا انہاں بنگلیاں نے تینو موت تو بچاونا کوئی نہیں انہاں کوٹھیاں نے تینو موت تو بچاونا کوئی نہیں
اللہ اکبر کبیرہ اپنے کولوں گل نہیں کردا پیا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اے سورت جناب والا اے نساء آ گئی ہے ایت نمبر 78 اللہ فرماندے نے اینما تکونو یدرککم الموت اے کائنات دے رہنا لیو تسی جتھے پھر دے ہوو جدو موت آنی ہے اتھے آہی جانی ہے فرمایا وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ بھاویں مضبوط بنگلیاں تے قلعیاں دے اندر چھپ جاؤ او موت تے اتھے بھی تانوں آ کے روے گے اللہ اللہ اج میاں ساری زندگی تیری ایسی سوچ تے گزر جاندی ہے کیڑا دن آوے میری کوٹھی اچھی ہووے میرا بنگلہ اچھا ہووے میرا گھر عالی شان ہووے میری عمارت شاندار ہووے کیڑا دن آوے جڑے دن میں دنیا تے کامیاب ہو جاواں کدی سوچ آئی کہ میں موت تو بعد بھی کامیابی دا محتاج ہاں کدی سوچ آئی موت تو بعد بھی زندگی آنی ہے اللہ اللہ غور کرنا توجہ کرنا اے نا بنگلیاں نے بولو موت تو بچانا بچانا ہے بھئی نہیں نہ بچانا اللہ اللہ انہاں بنگلیاں نے موت تو نہیں بچانا سورت نساء ایت نمبر سورت نساء دی 78 فرمایا اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ ولو کنتم فی بروج مشیدہ میں پھر کیوں نہ عرضہ کر دیواں جن نے ڈکنا نہیں موت دے حملے نو وہ کی کرنا ایسے بنگلے نو جن نے ڈکنا نہیں موت دے حملے نو کی کرنا ایسے بنگلے نو نہ انی اکڑ وکھا بندی آوے نا موت اپنی نو بھولا بندیا وے نا موت اپنی نو بھولا بندیا اللہ اللہ او میاں بڑی پیاری گل آ گئی وے جدوں مکنی کھیڈ نصیباں دی واہ کوئی نہیں چلنی طبیباں دی اللہ اکبر کبیرہ اپنے کولوں گل نہیں کر رہا رب دا قرآن جے کائنات دے رہنا لیو اللہ اللہ پاک نے سورت قیامت دے اندر اعلان فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راک وظن انہ الفراق والتفت الساق بالساق اللہ اکبر کبیرہ کائنات دے رہنا لیو اللہ دے قرآن نے وضاحتاں کر دیتیاں اللہ فرماندے نے جدو موت جدو روح حلق تک آ جاندیے جدو موت میرے اللہ اکبر میں رب دی طرفوں موت دے اثار شروع ہو جاندے نے کیلا من راکے لاگے بیٹھے رشتہ دار اجناب والا چاچے تے مامے تے بابے تے تائے تے پھپیاں تے ماسیاں تے بھائی تے بہنا لاگے بیٹھ کے کی آندے نے کیلا من راکے آندے نے ذرا حکیم صاحب نو تے صدقے لے آؤنا ذرا ڈاکٹر صاحب نو تے صدقے لے آؤنا جلدی جاؤ طبیب نو لے کے آؤنا اللہ اکبر کبیرہ آندے نے کوئی سیانا جیا ڈاکٹر لبو اللہ لیکن اللہ دے قرآن نے کی اعلان فرمایا والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق ادو میں رب دا چونکہ وعدہ پورا ہویا ہندے اس واسطے اس دن رب نو جا کے انہیں ملنا رب دے سامنے انہیں حاضر کھونا ہی نا
اللہ اکبر کبیرہ اوے تیرے طبیب تے ڈاکٹر تیرے کسے کام نہیں آنے جدوں میں رب دی طرفوں ٹائم پورا ہو جانے جدوں میں رب دے لکھے ہوئے فیصلے دا ٹائم آ جانے او بولو دو کسے حکیم نے تینوں بچا سکنا ادوں کسے ڈاکٹر نے تینوں بچا نہیں سکنا کسے طبیب نے تینوں بچا نہیں سکنا موت دا منظر میرے بھائی محترم میرے چھوٹے بھائی کرام صاحب نے موضوع دیتا ہے موت دا منظر بڑی ضرورت اس بات دے اسی موت نو بھول گئے جدوں موت نو بھول گئے تے رب دا خوف نکل گیا جدوں موت نو بھول گئے تے نمازاں چھٹ گئیاں جدوں موت نو بھول گئے تے سودی کاروبار وچ مصروف ہو گئے جدوں موت نو بھول گئے تے رب دے ذکر تو غافل ہو گئے او میاں جدوں اسی اپنی موت نو بھلا دیتا ہے تے لوکاں تے ظلم کرنے شروع کر دیتے نے او جدوں اسی اپنی موت نو بھلا دیتا ہے اللہ ساڈے دل سخت ہو گئے ساڈے دل پتھر ہو گئے جدوں موت نو بھلا دیتے تے رب دے گھراں نو ویران کر چھڈیا اللہ بے آباد ہو گئے رب دے گھر اللہ وہ جڑے رب دے گھرانو آباد کر دینے دعا کرو اللہ اونا دے دنیا آخرت اندر گھر آباد فرما دے وے سبحان اللہ میں عرض کر رہے ہیں اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وہ کائنات دے رہنا لیو جدو موت دا ٹائم آ جاندہ اللہ دا قرآن سچا سورت واقع آئے سورت قیام آئے فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راق اللہ اللہ غور کرنا سن لینا توجہ دے نال اللہ جدوں مک دیئے کھیڑ نصیباں دے واہ کوئی نہیوں چل دی طبیباں دے جدوں مک دیئے کھیڑ نصیباں دے واہ کوئی نہیوں چل دی طبیباں دی واللمی سبنو تو بھاوے بلا بندی آوے نا موت اپنی نو بلا بندیا اللہ اور بڑا پیارا جملہ آ گیا توجہ کرنا کائنات دے رہنا لیو میں چاہنا میں رب دا قرآن سناواں میں چاہنا میں سونے نبی دیاں حدیثاں سناواں اپنی بولی اندر ترجمے کیتے نے میں اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ توجہ کرنا وہ جیڑا موت دی یاد چروے گا دعا کرو اللہ سانو توفیق عطا فرمائے بڑا خوش نصیب ہے وہ بندہ جڑا اپنی موت نو یاد کر کے روندا ہے بڑا خوش قسمت ہے وہ بندہ جڑا اپنی موت نو یاد کر کے آنسو بہاندا ہے اللہ وہ کنا خوش قسمت بندہ ہے وہ جڑا موت دی یاد وچ روے گا اگلا مصرع سن کے تڑپ جایا جے میں حدیث دا ترجمہ کیتا ہے وہ جڑا موت دی یاد وچ روے گا او دے دل نو تے اللہ دھوے گا اللہ جڑا موت نو یاد کردہ ہے دے دل نو اللہ صاف کردہ ہے سبحان اللہ غور کرنا حدیث میرے محبوب پیغمبر دے میرے اور تو خاڑے سونے نبی میرے اور تو خاڑے محبوب پیغمبر جناب محمد پیار محبت دے نال چاہت دے نال عقیدت دے نال میرے نبی دا نام آوے درود پڑھیا کرو میرے اور تو خاڑے سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے کائنات دے رہنا لیو جی میں لوہے دے کسے ٹکڑے نو زنگ لگ جاندہ ہے جی میں لوہے نو زنگ لگ جاندہ ہے جی میں لوہا زنگ یا لو
آلود ہو جاندے ایویں غلطیاں کر کر کے ایویں گناہ کر کر کے رب دیاں نافرمانیاں کر کر کے او تیرے دل تے بھی زنگ لگ جاندے اللہ اکبر کبیرہ میرے نبی نے فرمایا اے بندیا تو جدوں میں گناہ کرنا ہے تیرے دل تے ایک نقطہ بن جاندا ہے جے گناہ زیادہ کردا جائے گا جے غلطیاں رب دیاں نافرمانیاں زیادہ کردا جائے گا آہستہ آہستہ تیرا دل کالا ہو جائے گا آہستہ آہستہ تیرا دل سیاہ ہو جائے گا آہستہ آہستہ تیرے سارے دل اتے سنگ دا قبضہ ہو جائے گا صحابہ عرض کردے نے سونےو جے دلان دے سنگ نو لاؤنا کھوے تے طریقہ کیے اللہ اکبر تے میرے تیرے سونے محبوب پیغمبر نے فرمایا اوے کائنات دے رہنا لیو اودوں کسے ریگ مال نال دل دا زنگ نہیں جے اتردا او کسے پاؤڈر نال دل دا زنگ نہیں جے اتردا او کسے کیمیکل نال دل دا زنگ نہیں جے اتردا اگر دل دا زنگ اتارنا چاہندے ہو میرے نبی نے فرمایا رب دے قرآن نو پڑھنا شروع کر دیو تے اپنی موت نو یاد کرنا شروع کر دیو تواڈے دلان دے زنگ نو میرا اللہ آپ ہی ختم فرما دے گا تواڈے دل صاف ہو جان گے اللہ کو اللہ میں پھر کیوں نہ عرضاں کر دیواں او جیڑا موت دی یاد وچ روے گا او جیڑا موت دی یاد وچ روے گا او دے دل نو اللہ دھوے گا او دے دل نو مولا دھوے گا اللہ اللہ اس موت دا کوئی نہیں دوا بندی آوے نا موت پڑی نو بھولا بندیا نا موت پڑی نو بھولا بندیا اللہ اللہ موت نہیں ویکھ دے اے تے کسے نبی دا بیٹا ہے موت نہیں ویکھ دے اے تے حاجی صاحب دا بیٹا ہے موت نہیں ویکھ دے اے تے امیر دا بیٹا ہے اللہ اللہ سارا جگ روندا روے بے شک پر موت ہتھاں دے وچوں کھو کے لہ جاندی ہے تیرے پتر نو ساری دنیا جمع ہو جاوے بے شک پر موت پھر بھی کھو کے لہ جاندی ہے جدے اتے دل آ جاوے موت یونو تیرے کلو جدا کر کے چلی جاندی ہے نا اللہ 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 سارا جگ اکٹھا ہو جاوے کسے ایک نو موت کو لو بچا سکدا نہ آج تک بچا سکے نہ بچا سکے گا اللہ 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 اوہ میاں بیٹا بھامیں امیر دا کھوے بیٹا بھامیں غریب دا کھوے بیٹا بھامیں ولی دا کھوے نانا میں گل مکاواں بیٹا بھامیں آمینہ دا لال ہووے تے بھامیں آمینہ دے لال دا بیٹا کھوے اللہ پاک دی قسم جدوں موت آ جاندی ہے اودوں کسے دا لحاظ کر دے اللہ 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 سبحان اللہ بڑا پیارا واقعہ آ گیا میری تیری صلاح واسطے میں سنا دیواں ہے کاش اسی موت نو یاد رکھنا شروع کر دئیے ہے کاش اسی قبر تے حشر دی فکر کر لئیے ہے کاش اسی موت تو بعد والی زندگی دی تیاری شروع کر دئیے اللہ اکبر کبیرہ غور کرنا توجہ کرنا مسلم شریف دے اندر بھی واقعہ موجود ہے اور بھی حدیث دیاں کتاباں اندر واقعہ موجود ہے ایک صحابی عرض کردہ ہے اللہ اللہ میرے محبوب پیغمبر دا آخری بیٹا میرے نبی دا لاڈلا بیٹا جدا نام میرے نبی نے بڑے چاواں دے نال اپنے دادے ابراہیم دے ناتے اپنے بیٹے دا نام ابراہیم رکھیا اللہ اللہ کچھ دنہ تو میرے نبی دا بیٹا بیمار رہنا شروع ہو گیا حضرت میرے محبوب پیغمبر دے صحابی بیان کر دینے ایک دن میرے محبوب پیغمبر نے ارادہ بنایا ایک دن میرے نبی نے پروگرام بنایا میں اپنے بیٹے ابراہیم دا پتہ کر آواں میں اپنے بیٹے ابراہیم دی خبر لے آواں میرے محبوب پیغمبر اپنے بیٹے ابراہیم دی بیمار پرسی کرن واسطے جدوں پہنچے نے صحابی کہندا میں سونے ابراہیم نو چک کے تے سونے نبی دے سونے بازواں تے رکھ دیتا اللہ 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 یا میرے نبی نے اپنے
بیٹے نو اٹھایا ہے تے میرے نبی دے بیٹے دی آخری لمحات شروع ہو گئے میرے نبی دے بیٹے دے سا مسافر ہونا شروع ہو گئے میرے نبی دے بیٹے دی جان نکلنی شروع ہو گئی توجہ کرنا مرضیاں میرے اللہ دیاں اگر میرا اللہ چاہندا تے نبی دے اٹھان تو پہلے بھی ابراہیم تے موت آ سکتی سی لیکن اللہ پاک دسنا چاہندا ہے لوگو میرے فیصلیاں دے اگے میرا نبی بھی بے بس جو کائنات دے رہن والے ہو میرے اختیارات دے اگے میرا سونا بھی مجبور ہے ہتھاں دے اندر اپنے لاڈلے بیٹے ابراہیم نو اٹھایا ہوئے لیکن اختیار کوئی نہیں بچان دا اج ویکھ دیاں میرے نبی دے ہتھاں دے اندر میرے نبی دا لخت جگر سا مسافر ہو گئے میرے نبی نو جدائیاں دے کے چلا گیا میرے محبوب پیغمبر تو جدا ہو گیا توجہ کرنا صحابی کہندے میں ویکھیا سونے محبوب دیاں اکھاں ڈول پہندیاں نے میرے نبی دیاں اکھاں وچ جھڑیاں لگ جاندیاں نے خجواں دیاں میرے محبوب پیغمبر فرماندے نے بفراقک یا ابراہیم لمحزونون اے میرے ابراہیم پتر تیریاں جدائیاں دا صدمہ بڑھائے اے میرے ابراہیم بیٹے میں بڑے بڑے زخم دے گیا ہے اے میرے ابراہیم پتر تیرے جان دا دکھ بڑھائے لیکن میں محمد دسنا چاہنا کائنات دے رہنا لے ہو بھاوے لختی جگر چلا جاوے ادو بھاوے سکے بیٹے دا باپ ہتھاں اندر چکیا ہوئے بیٹے نو تے بیٹا بے شک روح پرواز ہو گئی دنیا چھوڑ گیا اس موقع تے واویلا نہیں کرنا ماتم نہیں کرنا اس کو بڑا دکھ اور کیڑا ہو سکتا ہے اللہ کو اللہ ایک نبی دے ہتھاں دے اندر بیٹا دنیا چھوڑ کے جا رہے ہیں لیکن میرے نبی فرمان دینے والا نقول الا ما یرضی ربنا ہائے ہائے میرے محبوب پیغمبر فرمان دینے اے میرے ابراہیم تیری جدائی ہوتے میں وویلا نہیں کرانگا ماتم نہیں کرانگا میں بے صبری دا اظہار نہیں کرانگا اے میرے سونے ابراہیم میں تیری جدائی تے او کوئی گل کرانگا جڑی گل نالی اللہ راضی ہو جائے او گل کیڑیے فرمایا اننا للہ و اننا الیہ راجعون سبحان اللہ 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 وہ کائنات دے رہنا لے توجہ کرنا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے دس دیتا ہے اللہ کے اختیار میں محمد دا بھی کوئی نہیں رب دے حکمہ دے اگے بلکہ ساری کائنات دے اتے اختیار کی دا چل دائے اللہ دا اختیار چل دائے او میاں اللہ قدرتاں والا ہے او میاں اللہ مرضیاں والا ہے اللہ دے حکم ہی چل دینے نا اللہ دا حکم چلے نا کہ میرے محبوب پیغمبر اتے بھی یہ لمحات آئے نہیں میرے محبوب پیغمبر اتے بھی یہ وقت آئے میرے سونے نبی بھی دنیا چھوڑ کر کے چلے گئے میرے محبوب پیغمبر بھی جدائیاں دے گئے میرے سونے نبی بھی ایک دن دنیا چھوڑ گئے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اے سورت آل عمران ایت نمبر 144 فرمایا وَمَا محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه
فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ یہ اللہ دے فیصلے نے، کیونکہ اللہ نے سورۃ ملک دے شروع اندر ہی فرما دیتا، دوسری آیت فرمایا الذی خلق الموت والحیات، اللہ فرماندے نے موت نو میں پیدا کرن والا میں اللہ ہاں تے زندگی نو پیدا کرن والا بھی میں اللہ ہاں، موت بھی میرے اختیار اندر ہے تے زندگی بھی میرے اختیار اندر ہے۔ اور قربان جاواں رب سونے دیاں ترتیباں تو اللہ چاہندا تے زندگی دا لفظ پہلے لے آ سکدا سے، لیکن اللہ نے پہلے زندگی دا لفظ نہیں لے آندا، اللہ نے پہلے موت دا لفظ لے آندا ہے تاکہ بات یقینی ہو جائے اور تاکہ میرے بندے موت نو یاد رکھیا کرن۔ اللہ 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 فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور۔ میں پھر کیوں نہ عرضہ کر دیواں، دو جگ دا سونا نبی ٹریا، ایتھوں دسنا کیڑا نہیں ٹریا۔ اللہ اللہ اللہ، دو جگ دا سونا نبی ٹریا، ایتھوں دسنا کیڑا نہیں ٹریا۔ تو مینوں مار مکا بندیا نا، موت اپنی نو بھولا بندیا۔ صحیح مسلم دے اندر حدیث پاک ہے، ایک دن نہ جمعرات دا روز سی تے جمعرات والے دن حضرت عبداللہ ابن عباس آکھو رضی اللہ تعالی، سارے بولو پیار نال محبت نال چاہت نال، میرے نبی دے صحابی دا نام آوے تے کہنا چاہیے رضی اللہ تعالی عنہ، آکھو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ۔ جمعرات دا دن آیا، صحابی کہندا ہے میں سونے ابن عباس نو ویکھیا، اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ حضرت عبداللہ ابن عباس رونا شروع ہو گئے۔ حضرت عبداللہ ابن عباس جمعرات والے دن اتنا روئے کہ حضرت عبداللہ ابن عباس دی داڑھی ہنجواں نال بھج گئی۔ حضرت عبداللہ ابن عباس دی داڑھی ہنجواں نال تر ہو گئی۔ اللہ کو اللہ اللہ، کسی نے پوچھا حضرت اج نہ کیوں پہ روندے ہو؟ تے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اج دا دن او دن نے، اے جمعراتی او جمعرات جڑے دن میرے نبی دی بیماری شدت اختیار کر گئی سے۔ اللہ کو اللہ اللہ، اتنی بیماری شدت اختیار کر گئی سونے نبی دی جمعرات والے دن کہ میرے محبوب پیغمبر کھڑے ہو کے مصلی تے آ کے نماز بھی نہیں پڑھا سکتے سن۔ میرے نبی فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، اوے میرے صحابہ ابو بکر نو بلا کے لے آؤ، نماز واسطے میرے مصلی تے کھڑا ہو جائے، میرے یاراں نو نماز پڑھاوے۔ امام بخاری نے 14 مرتبہ صحیح البخاری دے اندر حدیث ذکر کیتی ہے، مرو ابا بکر، میرے نبی فرماندے نے ابو بکر نو آکھو، میرے صدیق نو آکھو، میرے یار نو آکھو اج میں محمد دی جگہ تے کھڑا ہو جائے، میرے صحابہ دی امامت کرائے صلی اللہ علیہ وسلم۔ اب میں عرض کر دیا نے سونےو، میرا بابا بڑا رقیق القلب ہے، میرا ابو صدیق بڑا نرم دل والا ہے، جدوں تواڈے مصلی تے جائے گا تسی انہوں نظر نہیں آؤ گے، میرے ابو کو برداشت نہیں ہوئے گا، میرے ابو دیاں اللہ اکبر کبیرہ طبیعتاں تے کیفیتاں خراب نہ ہو جان، تسی انج کرو، تسی عمر نو آکھو عمر نماز پڑھاوے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا میرے نال بحث نہ کرو، اگر نماز پڑھائے گا تو ابو بکر ہی پڑھائے گا، کیونکہ جتھے ابو بکر ہوئے او دی موجودگی اندر میرے مصلی تے اور کوئی کھڑا ہو سکدا
اللہ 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 وے کائنات دے رہن والے توجہ کرنا غور کرنا میرے محبوب پیغمبر دی موجودگی اندر حضرت ابوبکر صدیق نے نمازاں پڑھاونیاں شروع کر دتیاں جمعرات دیاں ساریاں نمازاں میرے صدیق نے پڑھائیاں جمعے والے دن دیاں ساریاں نمازاں میرے صدیق نے پڑھائیاں ہفتے والے دن دیاں ساریاں نمازاں میرے صدیق نے پڑھائیاں سوموار والے دن فجر دی نماز دا ٹائم ہویا میرے نبی نے پردہ کھٹا کے ویکھیا اج میں ویکھاں تے صحیح نا صدیق دے پیچھے نماز پڑھ دے ہوئے میرے یار کنے سونے لگ دے نے اللہ واللہ دل خوش ہو گیا میرے نبی دا سارے صحابہ متفق نے ابو بکر دے پیچھے نماز پہ پڑھ دے نے میں قربان جاواں جدو ہور وقت گزریا تھوڑا جیا میں شاہ فرماندیاں نے میرے محبوب پیغمبر نو تکلیفاں زیادہ ہو گئیاں میرے محبوب پیغمبر تے تکلیفاں وددیاں جا رہیاں نے اے سوموار دا دن نے اے کائنات دے رہنا لیو اج اس دن کون جا رہا دنیا تو ساری کائنات دا سردار جان والے اج اس دن کون جان والا ہے آمینہ دا لال جان والے اس دن کی ہون والا ہے اج فاطمہ یتیم ہون والی ہے اج کی ہون والا ہے میں قربان جاواں اج صحابہ اپنے سونے نبی تے اپنے سونے قائد تو محروم ہونے والے نے اللہ اکبر کبیرہ اے کائنات تے رہنا لیو میرے محبوب پیغمبر ساری کائنات تو اونچے تے سچے ساری کائنات تو اعلیٰ تے اعلیٰ جدوں میرے نبی اس دنیا تے نہیں رہے تے بولو کسے ہور بھی رہنا کسے اور بھی نہیں رہنا اللہ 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 میرے نبی تھے اتنے تکلیف زیادہ ہوندی جا رہی ہے انج پانی دا برتن میرے نبی نے اپنے سامنے رکھے آئے میرے محبوب پیغمبر پانی دے اندر ہاتھ پھیو پھیو کے پانی دے اندر ہاتھ بھگو بھگو کے میرے نبی اپنے چہرے تے پانی پھیر رہنے میرے نبی اپنے متھے تے پانی پھیر رہنے نالے میرے محبوب پیغمبر فرمائی جاندے نے لا الہ الا اللہ ان للسکرات ان للموت سکرات میرے محبوب پیغمبر فرماندے نے ہائے موت دیاں سختیاں ہائے موت دیاں سختیاں سیدہ فاطمہ نے جس ویلے میرے محبوب پیغمبر دی زبان پاک وچوں اے جملے سنے نے سیدہ فاطمہ رو کے آندیاں نے اے میرے بابا جے مینوں پتہ ہووے تہاڈیاں تکلیفاں کسے ذریعے میرے تے آ جان تے میں تواڈے سارے دکھ تے ساریاں تکلیفاں اپنے ذمہ لے لواں بابا تانوں کچھ بھی نہ ہووے تے میرے محبوب پیغمبر فرماندے نے بیٹا نہ رو اج تو بعد تیرے بابا نو کوئی تکلیف نہیں ہوئے گی اج تو بعد تیرے بابا دیاں درداں مک جان گیاں اج تو بعد تیرے بابا تے کوئی دکھ نہیں آئے گا تے میرے محبوب پیغمبر فرماندے نے بیٹا ذرا میرے قریب ہونا میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نو اپنے لاگے بلا کے ایک گل کیتی ہے فاطمہ نے ہور رونا شروع کر دیتے میرے نبی فرماندے نے اے میری پیاری بیٹی آج تیرے تو میں محمد جدا ہو جاواں گا صلی اللہ علیہ وآلہ وسلم تے میرے محبوب پیغمبر نے ویکھیا نا کہ بیٹی رون لگ پئی تے میرے محبوب پیغمبر نے دوبارہ پھر اپنی بیٹی نو اپنے کول بلایا تے میرے نبی فرماندے نے نہیں میری پیاری بیٹی آ نا تینوں میں ایک ہور گل دساں تینوں میں خوش کر دیواں میرے نبی نے دوجی واری کوئی گل کیتی بیٹی ہسن لگ گئی اب عائشہ پوچھدیاں نے بیٹی اے تے پتہ لگ گیا تیرے نبی نے اپنی جدائی دیاں تیرے ابو نے خبراں دتیاں تاں رون لگ پئی تے ہسن کیوں لگ پئی سے ایک روایت دے اندر سیدہ فاطمہ فرماندیاں نے میرے ابو نے مینوں آکھیا نے فاطمہ جنت دے اندر سب تو پہلے تیری میرے نال ملاقات ہوئے گی
تے دوسری گل دوسری روایت میرے محبوب پیغمبر نے فرمایا نہیں میری پیاری بیٹی فاطمہ رب نے تینوں جنت دیاں ساریاں عورتاں دی سرداری عطا کر چھڈیے اللہ واللہ اے کائنات دے رہن والے ہو کائنات دے اندر اتنا بڑا باپ کوئی نہیں ہوئے گا تے اتنی بڑی بیٹی کوئی نہیں ہوئے گی جدو اس باپ تے بیٹی دی اندر جدائیاں پہ گئیاں تے پھر میں نے دسو نا آج کیڑا ہے جڑا اتنا محبوب ہوئے اللہ واللہ اللہ توجہ کر دیا جانا وقت گزردہ جا رہے اماں فرمان دیاں نے میرا بھائی مسواک لے کے آیا اجازتاں لے کے آیا میرے محبوب پیغمبر نے جس ویلے مسواک نو ویکھیا تے میرے نبی نے مسواک ولے ویکھنا شروع کر دیتا میں سمجھ گئی سونے نبی مسواک کرنا چاہتے نے اپنے بھائی کو مسواک لے کے مسواک تے دو حصے کیتے ایک سونے نبی نو پڑھا دیتا تے انہیں دیر نو کائنات دے سونے نبی نے اپنا سر مبارک امی عائشہ دی گود اندر رکھ دیتا ہے اپنی بیوی محترمہ دی گود اندر رکھ دیتا ہے اما فرمان دیاں نے میں مسواک توڑ کے اپنے سونے نبی نو پکڑائیے قربان جاواں کائنات دے سونے نبی تو انیاں کمزوریاں آ گئیاں کہ مسواک چبائی نہیں جا رہی اما فرمان دیاں نے میں سونے نبی کو مسواک لے کے اپنے دندانل اپنے منہ اندر چبا کے میں سونے نبی نو مسواک دیتی ہے اللہ اکبر کبیرہ میرے نبی نے مسواک کرنی شروع کر دیتی ہے میرے محبوب پیغمبر تے آخری لمحات قریب ہوندے جا رہے نے میرے نبی فرمان دے نے الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم اے کائنات دے رہن والے ہو نماز دا خیال رکھیا جے تے غریباں دا خیال رکھیا جے میں محمد دنیا چھوڑ کے جا رہا ہوں کسے غریب نو دھکا نہ دیا جے کسے غریب تے ظلم نہ کریا جے کسے غریب تو نفرت نہ کریا جے نالے میرے نبی فرمان دے نے بالرفیق الاعلی اللہ سونیا ہن مینوں دنیا دا ساتھ نہیں چاہیدا ہن تے مینوں تیرا ساتھ چاہیدا ہے انج ہاتھ ہوتے کیتے میں قربان جاواں تے میرے محبوب پیغمبر دا ہاتھ نہیں تھلے آ گیا میرے محبوب پیغمبر سیدہ صدیقہ دی گود اندر سرے اللہ واللہ فاطمہ بھی کھولے نبی دی بیٹی بھی کھولے اما عائشہ بھی کھولے انج ویکھ دیاں میرے نبی دنیا چھوڑ کے چلے گئے انا للہ و انا الیہ راجعون جناب بلال نے فاطمہ دے رول دی آواز سنیے جناب بلال نو خبراں مل گئیاں کائنات دا سونا سانو جدائیاں دے گئے صحابہ اندر جا کے آوازاں ماریاں اے صحابیو اج ساڈا سونا نبی سانو جدائیاں دے کے چلا گیا سارے صحابہ دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے کئیاں صحابہ دیاں چیخاں نکل گئیاں مسجد نبوی اندر صحابہ جمع ہو گئے تے حضرت عمر نے ہاتھی اندر تلوار پکڑ لئی اینا دلیر صحابی اینے مضبوط دل والا صحابی بھی سونے نبی دی جدائی دا بوجھ برداشت نہ کر سکیا ہوش گم ہو گئے ہوش کھو بیٹھے حضرت عمر تے اوسان خطا ہو گئے تے پتہ ہی نہیں لگدا کی گل کرنی ہے تے کی گل نہیں کرنی ہے آخر زبان وچوں اے جملے جاری ہوئے آپ فرماندے نے جڑا آکھے گا آمینہ دا لال ٹر گیا ہے او دا سر میں جدا کر دیاں گا او دے تن تو او دی گردن میں تلوار مار کے اتار دیاں گا میں قربان جاواں میرے سونے صدیق نو پتا چلیا حضرت ابو بکر صدیق سدھے میرے نبی دی چار پائی دے کول آئے نے پردہ ہٹایا میرے نبی دے چہرہ مبارک تو کپڑا ہٹایا آپ دے متھے تے پیشانی دتی ہے تے جناب صدیق آندے نے سونےو تسی اس دنیا تے وی آلہ سو تے کل تے آج موت تو بعد بھی تسیاں لائیو میرے محبوب پیغمبر اتے کدی دو موتاں جمع نہیں ہو سکدیاں ایک گل کر کے مسجد نبوی اندر آئے نے کی ویکھ دے نے سارے صحابہ رو رہے نے پر گل کلا عمر پیا کر دے سارے صحابہ رو رہے نے پر گل کلا
عمر پیا کر دیتے کی آندہ کوئی نہ آکے محمد فوت ہو گئے نے صلی اللہ علیہ وآلہ وسلم. جناب صدیق آندے نے عمر میری گل سن, عمر میری گل سن, عمر ٹھہر جا, عمر ذرا چپ تے کر. لیکن عمر نے صدیق دی گل ہی نہیں سنی, توجہ کرے آجے. حضرت صدیق آندے نے اللہ سونے نبی تو بعد سب تو زیادہ میرے نال پیار کرنے والا عمر سی. آجی عمر ہی میری گل نہیں پیا سندا تے مشیت کہندی ہوئے گی ابو بکر سارے پہ روندے نے اج تو نہ روویں, سارے ڈول گئے نے اج تو نہ ڈولی, بعد اندر کلیاں بہ بہ کے رو لویں پر اج تو نہ روویں. سونے دی امت نو تیرے باج اور کسے نے سہارا نہیں دینا, تیرے تو علاوہ اور کسے نے سنبھالنا کوئی نہیں, اج تو نہ روویں. تے حضرت صدیق آندے نے میں گل کیویں کراں, عمر تے چپی نہیں پیا کردا. تے مشیت کہندی ہوئے گی تو اپنی گل شروع کر دے, سارے عمر نو چھڑ کے صدیق تیرے والا جان گے. حضرت صدیق نے خطبہ شروع کر دیتا. حضرت عمر فرماندے نے مینوں سارے چھڑ گئے. واہ صدیق تیری عظمت تو قربان, واہ صدیق تیری شان تو قربان. صحابہ دا اجماع ہے نبی تو بعد سمت دا کوئی رہبر, نبی تو بعد سمت دا خلیفہ ہے. تے حضرت ابو بکر صدیق ہی ہو سکدا ہے. آکھو رضی اللہ تعالی اللہ اللہ اللہ. میں عرض کرنا چاہنا حضرت ابو بکر صدیق نے اس ویلے حضرت عمر نے چھوڑیا, منبر تے آئے سارے صحابہ عمر نے چھاڑ کے صدیق دی گل سنن واسطے آگئے. عمر کلا ہی ہے. حضرت عمر فرماندے نے میں بھی پھر آ گیا صدیق کول. تے حضرت ابو بکر صدیق آندے نے من کان منکم یعبد محمد فإن محمدا قد مات. اے کائنات دے رہن والےو جڑا تہاڈے وچ محمد دی عبادت کردا سی پھر او دا رب تے فوت ہو گیا جے. ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. تے جڑا رب دی پوجا کر دے او دا اللہ تے زندہ ہے. تے نالے سورۃ ال عمران دی ایت پڑھ دتی وما محمد الا رسول. کائنات تیرے نالےو ادی اندر کوئی شک نہیں, سونا سانو جدائیاں دے گیا جے. حضرت عمر فرماندے نے اودوں میری اکھاں کھلیاں, اودوں مینوں ہوش آیا واقعی اج اسی یتیم ہو گئے ہاں, واقعی اج سونا سانو جدائیاں دے گئے, واقعی کائنات دا رسول ساڈے تو جدا ہو گیا ہے. حضرت بلال پہ روندے نے آندے نے اے کاش اج اسی اس دنیا تے نہ رہندے, سونے دی جگہ تے اسی فوت ہو جاندے, سونے دی جگہ تے ساڈے اُتے موقع آ جاندا. لیکن سونے نو کچھ بھی نہ خوندا. سیدہ فاطمہ دیاں نے اے میرے بابا تیری جدائی دی وجہ تو میرے اُتے اتنے بڑے پہاڑ آ گئے غم دے کہ اگر اے پہاڑ غماں دے دناں اُتے ڈال دیتے جان تے دن بھی سیاہ ہو جان. اللہ اللہ اللہ. کائنات رہن والے 3 دن تک مدینے دے اندر اندھیرا چھا گیا. کتے بلال رو رہے نے, کتے صدیق رو رہے نے, کتے علی رو رہے نے, کتے میرے نبی دی ڈھاچی کو سوار ہو رہی ہے, بازاراں دے اندر پھر رہی ہے. میں عرض کرنا چاہنا جدوں سونے نہیں رہے اس دنیا تے میں تے تو بھی رہنا, میں تے تم اس دنیا تے نہیں رہنا. اے ہے موت دا منظر, اے ہے موت دا بیان کہ موت نو اپنے سامنے رکھو. کائنات دے سونے نبی دنیا چھوڑ گئے, ٹائم اوپر ہو گیا ہے. انشاءاللہ پھر کدی اگلا جو ہے موضوع انہوں مکمل کریں گے. اللہ کے دعا کرو اللہ پاک سانو سارے نو صحیح معنیاں دے اندر موت دا منظر اپنے ذہن دے اندر رکھن دی, موت واسطے تیاری کرن دی اور آخرت واسطے تیاری کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.